تے نوکر تے غلام کا دے واسطے ہوندے نے۔ فرماندے نے اسلم اج تے میرے بوجھ تو چک لیں گا، کل قیامت دے دن عمر دے بوجھ کون چکے گا؟ اسلم اج تے میرے بوجھ تو اٹھا لیں گا، کل قیامت دے دن عمر دا بوجھ کون چکے گا؟ سامان اپنے موڈیاں تے رکھیا، آپ تشریف لے گئے، آواز دیتی، کھانا تیار ہون لگا۔ اسلم غلام آندا میں اپنیاں اکھاں نال ویکھیا امیر المومنین چولہے وچ اگ آپ بالن ڈے نے، 22.5 لاکھ مربع میل دا حکمران۔ اسلم آندا میں ویکھیا لکڑاں چولہے چ رکھیاں نے تے عمر پھوکا مار دے نے، آپ دی بھاری داڑھی دے وچوں دھواں نکل کے جا رہا ہے، کھانا پک کے تیار ہویا۔ فرماندے نے بی بی اپنے بچیاں نو کھانا کھلا، بچے کھانا کھان لگے، عمر ایک پاسے کھڑے ہو جاندے نے۔ خادم آندا امیر المومنین کھانا پک گیا، بچے کھا لیں گے، ہن ایتھے ٹھہرن دی وجہ سمجھ نہیں آ رہی۔ فرماندے نے اسلم میں نہ بچیاں نو روندیاں ویکھیا کہ میں چاہنا روٹی کھا کے بچیاں نو ہس دیا بھی ویکھ لواں، کل رب دے دربار اندر میرے کو سوال نہ کر لیا جائے۔ ماں اپنے بچیاں نو جگایا، بچیاں نو کھانا کھلایا۔ اولاداں والے او جان دے ہو نا، اولاداں سکھی ہون تے ماپے سکھی ہوندے نے، اولاداں دکھی ہون تے ماپے دکھی ہو جاندے نے۔ ماں پریشان ہو گئی ہے، بچے بھوک پیاس دی وجہ تو پریشان نے۔ ہن بچیاں نے کھانا کھادا، بچیاں دے چہریاں تے مسکراہٹاں پھیل جاندیاں نے، تے ماں دے دلوں دعاواں نکلیاں، آسماناں وال نگاہاں چک کے آندیے عرشاں والیا امیر المومنین تے اینو ہونا چاہیدا سی۔ عمر تے امیر المومنین ہے ہی ہے، اللہ جن نے رات دے سناٹیاں دے اندر میرے بچیاں دے کھانے دا اہتمام کیتا ہے، امیر المومنین تے اینو ہونا چاہیدا سے۔ اس بی بی نو بیچاری نو کی پتہ رات دے اندھیرے چ تیرے چولہے چ پھوکا مارن والی تے امیر المومنین اے ہوئی تے فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ واقعتاً خلافت دا پار کندیاں تے پیا، کل دا سخت مزاج عمر آج نرم طبیعت بن جاندے نے۔ اللہ دیاں مرضیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام نے زمین تے عدل و انصاف دیاں مثالاں قائم فرما دیتیاں نے۔ اتنا انصاف امیر المومنین نے فرمایا، پھر جان دیو سازشاں ہر دور دے اندر چل دیاں رہیاں نے، اسلام دے خلاف سازشاں ہوندیاں رہیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے اس غلام دے خلاف بھی ایک سازش ہو رہی ہے، یہودی بدبختہ نے سازش کی تھی۔ میرے پاک پیغمبر علیہ السلام ایک غلام امیر المومنین عمر ہر پاسے اسلام دی عظمت دے چنڈے گڈے نے، عظمت دے پرچم لہرائے جا رہے نے۔ ایک بدبخت آیا ہے مجوسی غلام ابو لولو، آگے کہنے لگا عمر مغیرہ بن شعبہ میں او دا غلام ہاں، اور میرے کولوں پیسے زیادہ وصول کردہ، ٹیکس زیادہ وصول کردہ۔ آپ نے پوچھا تیرا کاروبار کی ہے دسیا، آپ نے فرمایا بھی جنہ کو تیرا کاروبار ہے اس حساب نال تے ٹیکس کو بہت زیادہ نہیں تے نال نا حضرت عمر فرماندے نے بھی چکی بنان دا کام کرنا ہے جی میں بالکل کرنا وا۔ امیر المومنین فرماندے نے ذرا بنا کے کچھ چیک تے کرا۔ کہنے لگا عمر تینو ایسی چکی بنا کے دیاں گا جیڑی تم ساری دنیا تے پہ جائے۔ اتنا جہاں دیدہ تے سیانہ تے عقل
کارآمد انسان عمر اے ابو لولو اے گل کر کے ٹریا نا تے عمر فرماندے نے آ مینوں قتل دی دھمکی دے کے جا رہا ہے، قتل دی دھمکی دے کے جا رہا ہے۔ صحابہ عرض کردے نے امیر المومنین پھر دا کوئی کرنا چاہیے، کوئی انتظام کرنا چاہیے، کوئی سزا نہیں چاہیے۔ فرمایا جب تک جرم کرے نہ کوئی میں انہوں سزا کیویں دے سکنا وا، البتہ قتل دی دھمکی دے کے جا رہا۔ اور پھر اللہ دیاں مرضیاں نے اس ظالم نے اپنے اس پروگرام نو عملی جامہ پہنان دا پروگرام بنا لیا، منصوبہ بنا لیا۔ ادھروں امیر المومنین حج تو فارغ ہو کے واپس مدینہ طیبہ تشریف لے آ رہے ہیں۔ راہ آؤندیاں رات دا سناٹا، اندازہ فرما لو اتنا بڑا حکمران ہے، کوئی پہرے دار نہیں، کوئی باڈی گارڈ نہیں، کوئی محافظ نہیں، عام صحابہ جی میں لیٹے نے اوویں امیر المومنین انج کینکراں برابر کیتیاں نے، سرانے ایک پتھر رکھیا ہویا، آسمانہ وال نگاہاں چکیاں نے، آسمان دا چن چڑھدا اے پیا تے ایک اپنے رب نال گلی لگ گیا، سلائیں پہ گیا، آندے نے عرشاں والے ربا اے ویکھے نہ چن چڑھ دے تے چھوٹا جہا ہوندا پھر ودا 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 اپنی پوری آب و تاب تے آ جاندا، پھر غروب ہوندا جاندا ہے۔ اللہ عمر نے اپنی زندگیاں بہترین بہاراں گزار لیاں نے، اللہ بچپنا گزر گیا، لڑک پن گزر گیا، جوانیاں گزر گئیاں نے، اللہ بڑھاپے چ قدم رکھے نے۔ عرشاں والے ربا ہن طاقتاں جواب دیندیاں جا رہیاں نے، ہمتاں کمزور پیندیاں جا رہیاں نے۔ اللہ میں ایک دعا تیرے کولوں کرنا چاہنا وا، میرے پیارے عمر نے جیڑی دعا کیتی ہے پتہ نہیں کس اخلاص نال کیتی ہے، عاجزی تے انکساری نال کیتی ہے۔ فرماندے نے اللہم ارزقنی شہادتن فی سبیلک، پتہ نہیں کس اخلاص نال تے کیڑے ویلے گلاں منہوں نکل گئیاں۔ اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد رسولک۔ عرشاں والے ربا موت دیویں تے شہادت دی دیویں تے نبی دے شہر مدینے چ دیویں۔ تے آپے بھی خیال ہے کہ اتنا بڑا اللہ نے مسلماناں نو ملک عطا فرمایا، عزتاں عظمتاں دیاں بہاراں لگیاں نے، والا کنو جرت ہو سکدی ہے مدینے عمر دی طرف بری نگاہ نال جا کے تکے، پر رب العالمین دیاں مرضیاں نے اللہ نے جناب عمر دی دعا نو شرف قبولیت عطا فرما دیتا۔ آپ مسجد نبوی دے اندر تشریف لے آئے، مصلی تے کھڑے نے، جماعت دا ٹائم ہویا، آپ صفاں درست کر دینے صفاں تیار ہویاں، آپ نے اللہ اکبر کہہ کے نماز دی ابتدا فرمائے۔ ابو لولو بے ایمان ممبر دے اولے چھپ کے بیٹھا ہویا، انہیں اندھیرے دا فائدہ اٹھایا، اتھوں اٹھے امیر المومنین تے پے در پے خنجراں دے وار کردہ، ایک وار کاری لگا، ناف دے نیچے آپنو ایک زخم لگا تے امیر المومنین مسلح تے تڑپ اٹھے ڈگ پیندے نے۔ ایک گل اور نوٹ کرنے والی ہے، سانو تے عام حالات وچ نماز دی پرواہ نے، اور 22 لاکھ مربع میل دا حکمران اگے تڑپ دا پیا تے صحابہ نماز پڑھ دینے پہ۔
فارغ ہوئے امیر المومنین نو اٹھایا ابو لولو نو پکڑن دی کوشش کی تھی لیکن اس ظالم نے خودکشی کر لئیے تے واصل جہنم ہو گیا امیر المومنین نو اٹھایا گیا آپ نو نبیذ پلایا گیا دوا پلائی گئے لیکن زخمہ دے رائے دوائی نکل دی جا رہی ہے صحابہ تے مایوسیاں پھیل جان دیا نے مایوسیاں چھا جان دیا نے ہون ایدہ مطلب ہے کہ شاید امیر المومنین زیادہ دیر ساڑھے کول نہیں ٹھہر سکن گے انج جاپ دے اللہ دا پیغام قریب آ گیا آپ نے بھی اپنی طبیعت دا اندازہ فرمایا اپنے بیٹے جناب عبداللہ نو بلایا آپ فرما دے نے میرے بیٹے جا ماں عائشہ صدیقہ کل میرا پیغام لے جا میرا سنیا لے جا تے گل سن اے نہ آکھی امیر المومنین عمر نے بھیجے جا کے میرا پیغام دیں ماں خدیجہ نو آکھی خطاب دے بیٹے عمر نے بھیجے آئے میری ایک دل دی تمنا تے آرزو ہے جتھے میرے دوویں یار لیٹے نے اوتھے لاگے زمین نو قبر دی جگہ مل جائے تے اس تو بڑا اعزاز بھی کوئی نہیں جناب امیر المومنین دا بیٹا سیدہ عائشہ دے دروازے تے گیا دروازے تے دستک دیتی دروازہ کھٹکھٹایا ماں جی عائشہ زارو کتار روندیاں نے پئیاں اکھاں ڈل رہیاں نے بیٹے نے جا کے عرض کی تھی ماں جی میرے ابو جی عمر خطاب دا بیٹا اپنے محبوب دے قدمہ وچ قبر دی جگہ دا سوال کر دینے پہ ماں جی عائشہ نے جیڑا جواب دیتا فرما دیا نے بیٹا قبر دی جگہ تے میں اپنے محبوب دے لاگے اپنی رکھی سی میرا دل سی ایک میرے ابو نے ایک میرے شوہر نے نال میں اپنی قبر دی جگہ رکھی سی پر گل ایوے جے عمر نے پیغام بھیجے تے میں اپنی ذات عمر نو ترجیح دے رہی ہوں او قصوریو ساتھیو ایک گل اور بھی نوٹ کرن والی ہے عقل مند بندے سیانے بندے دانا لوگ جیڑے نے او کسے دا احسان بھلیا نہیں کر دے میری ماں عائشہ نو یاد بھی تے ہے بنا جدو ماں عائشہ صدیقہ تے دشمنہ نے بہتان لگایا ماں عائشہ صدیقہ تے الزام تراشیاں کیتیاں گئیاں میرے آقا علیہ السلام پریشان نے صحابہ کولوں سوال کیتا اے میرے او صحابیو مینوں عائشہ دے بارے دسو میں عائشہ دے مسئلے چ پریشان ادھروں میرے آقا نے جناب عمر نو بھی بلایا آپ فرماندے نے عمر یار میں عائشہ دے مسئلے چ بڑا پریشان اللہ دی قسم ہے ایک بڑی وڈی تے گہری سازش اے دا مطلب ہے صرف عائشہ دی بات نہیں عائشہ تے الزام لگ گیا تے دا مطلب سارے اسلام تے الزام لگ گیا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے عمر عائشہ دے بارے میں پریشان مینوں عائشہ دے بارے مشورہ دے عرض کر دے نے سونے تو اڈی گل دا جواب تے میں بعد وچ دیاں گا ایک جواب میری گل دا پہلا ارشاد فرماؤ دس عمر کی آنا ہے آقا اے دسو عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا جے عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا جے میرے آقا فرماندے نے عمر عائشہ دے نکاح دی کیفیت عجیب ہے میں رات ستا ہوندا سانا خواب اندر جبریل آوندے انج کر کے ایک ریشمی کپڑا پکڑیا ہوندا تے جناب جبریل کپڑا پھیلا دیندے درمیان وچ ایک تصویر ہوندی جبریل آندے سونیا آ دنیا تے بھی تواڈی بیوی ہے تے آخرت نو بھی تواڈی بیوی ہوئے گی ایک نہیں دو نہیں کئی دفعہ خواب اندر جبریل لا کے آوندے رہے